میں اک پیغام تہانوں دین لگا۔ اللہ کرے میں تے تسی اس پیغام تے عمل کریے۔ بڑا مختصر پیغام ہے، مختصر۔ نماز پنج گانہ، اللہ مینوں بھی توفیق عطا کرے، اللہ تہانوں بھی توفیق عطا فرمائے۔ اپنے آپ نال وعدہ کریے ایسے لمحے کہ اس لمحے توں بعد اسی جھوٹ نہیں بولاں گے، غیبت نہیں کراں گے، چغلی نہیں کراں گے، گھٹ نہیں تولاں گے، گھٹ نہیں ناپاں گے، کسے دے خلاف جھوٹی گواہی نہیں دیاں گے۔ ہر بندے کول اس ٹائم اینڈرائیڈ موبائل موجود نیں، سمارٹ فونز۔ نوجوانو، یہودی کمپنیاں کولوں پیکج لیندے ہو، فیر اوہدے ذریعے نیٹ چلاندے ہو، فیر نیٹ دے ذریعے ساری ساری رات میرے معاشرے دا نوجوان لوکاں دیاں ماواں، بھیناں، بیٹیاں تے بہوواں دی عزت نوں برباد کردا ہے۔ اور جدوں رات دا پچھلا ٹائم آؤندا ہے نا، اودوں نوجوان تیرے پٹھے جواب دے جاندے، تھک جانا ہے، گلاں تیرے کولوں مک جاندیاں اور اکھاں وچ نیند دا خمار اتر آؤندا ہے۔ موبائل نوں توں سائلنٹ کرنا ہے یا بند کرنا ہے، سائیڈ تے رکھ کے سوں جانا ہے۔ اے نبی کریم صلی اللہ علیہ وسلم دے امتی جوان، اس ٹائم سون لگیاں کدی اک لمحے واسطے وی سوچیا ای کتے میری زندگی دی آخری رات دے آخری لمحے تے نہیں؟ صبح اٹھنا نصیب ہی نہ ہووے، مینوں دس کیہڑا منہ لے کے قیامت والے دن مالک یوم الدین دی بارگاہ چ پیش ہونا ہے؟ کی پرسان حال ہوئے گا میرا اور تیرا؟ میری گل اس وقت صرف اس نوجوان نال ہے جیہڑا اپنا ایمان بچانا چاہندا ہے۔ جنہوں اپنے ایمان دا فکر نہیں، میری اوہدے نال گل نہیں۔ جنہوں اپنے ایمان دے بچان دی فکر ہے، میری گل اوہدے نال ہے۔ اگر اپنا ایمان بچانا ای، میرے پیغام نوں یاد رکھیں۔ بیٹی کسے دی وی ہووے، ماں کسے دی وی ہووے، بھین کسے دی وی ہووے، جیہڑی تیرے برابر دی اے، ہم عمر اے، اوہنوں اپنی بھین سمجھ۔ جیہڑی تیرے توں بڑی اے، اس نوں اپنی ماں سمجھ۔ جیہڑی چھوٹی اے، اس نوں اپنی بیٹی سمجھ۔ اور انہاں دے بارے اپنی نظر وچ حیا پیدا کر، اپنی سوچ وچ حیا پیدا کر، اپنے خیالاں وچ حیا پیدا کر، تاکہ اللہ تعالیٰ تیری ماں، تیری بہن، تیری بیٹی واسطے دوسرے لوکاں دیاں نگاہواں وچ، سوچاں وچ تے خیالاں وچ حیا پیدا فرما دے۔ تینوں اللہ تعالیٰ نے ڈبل سٹوری مکان دتا ہے، تیرے پڑوسی دا مکان سنگل سٹوری ہے۔ خبردار، خبردار، خبردار! نوجوان، بلا شدید ترین ضرورت دے مکان دی اتلی چھت تے نہ چڑھیں، پڑوسی دے پردے دا حیا کریں، اوہدا خیال کریں۔ اج توں اوہدے پردے دا خیال کریں گا، اللہ تیرے گھر دیاں عزتاں نوں محفوظ فرما دیوے گا۔ اگر سمجھ آ جائے پیغام تے رکھ لیا جے، نہ سمجھ آئے، اس تصویر دا فیر دوجا رخ ایہہ وے، میرے نال تے تیرے نال فیر کی ہونا ہے؟ فیر ہونا ایہہ وے، سدا نہ باغیں بلبل بولے، سدا نہ باغ بہاراں، سدا نہ ماپے حسن جوانی، سدا نہ صحبت یاراں، جیویں جیویں جھوٹا لارا، موت کھڑی سر اتے، تیرے نالوں لکھاں سوہنے ایسے خاک اندر رل ستے۔ اوہ موبائلاں دے ذریعے نوجوان، جنہاں چہریاں نال توں پیار کرنا ہے نا، جنہاں زلفاں نال، والاں نال توں پیار کرنا ہے، اس چہرے دا حسن 25-30 سال بعد ختم۔ تے میرا پیغام ایہہ وے، اسی سارے رل کے اس چہرے نال پیار نہ کریے جیہدا حسن گھٹدا نہیں۔ یہ میرا پیغام ہے، جیہدا حسن گھٹدا نہیں، وہ ہے رخ والضحیٰ۔ اوہدے نال پیار کریے۔ تیرے محبوب دی زلف دا اک وال تیرے پانی دے گلاس وچ آ جائے، چائے دے کپ وچ آ جائے، دودھ دے مگ وچ آ جائے، یا روٹی دے اک پیڑے وچ روٹی پک جائے تے اوہ روٹی وچ اک بال آ جائے، تے توں بال اگے نہیں لے کے جاندا، تیری طبیعت خراب ہو جاندی ہے، جی متلا جاندا ہے، توں اپ سیٹ ہو جانا ہے۔ کدھر گئی تیری محبت دیاں پینگھاں دی رسم؟ تے واللیل إذا سجیٰ، انہاں زلفاں پاکاں دے اک مووے مبارک دے دید واسطے خدا دی خدائی اج وی ترسدی نظر آ رہی ہے۔ انہاں بالاں نال پیار کریے، اس چہرے انور نال پیار کریے۔ اپنے آپ نوں بدلو، بدلن دا وقت ہے، اجے وقت کچھ ہے۔ بابا فرید الدین گنج شکر رحمۃ اللہ علیہ قبرستان گئے نا، آپ دا وی عرس پاک شروع ہے۔ قبرستان گئے تے قبر نوں پنجابی چ آہندے نیں ڈھیری۔ تے جدوں اوتھے امیراں، جگیرداراں، وڈیریاں، رئیساں دیاں قبراں ویکھیاں تے کوئی حال نہیں قبراں دا، اتے چکڑ، گند، گرد، غبار، پتے، تنکے، تیلے، ہر شے قبراں دے اتے پئی ہے۔ تے آپ نے جدوں قبراں ویکھیاں نا، تے اکھاں وچ آنسو آ گئے، داڑھی مبارک تر ہو گئی۔ فرماندے نیں، ویکھ فریدا ڈھیریاں، انج ہونا جے فیر، ویکھ فریدا ڈھیریاں، اتے ککھ پئے۔ ویکھ فریدا ڈھیریاں، اتے ککھ پئے۔ ایتھوں آؤندا تے کوئی نہیں ویکھیا، پر ایتھے لکھ گئے۔ جیہڑا گیا ہے، اوہ فیر آیا نہیں۔ زندگی ایسی گزارو، پچھلے رون تے تہاڈے چہرے اتے اللہ تبسم عطا فرما دے، مسکراہٹ عطا فرما دے۔ وما علينا إلا البلاغ۔